هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم او ماں دے پیٹ اندر شکلہ کون بناندا ہے گج کے بولو کون بناندا ہے میرے ویر میرے برادر کوئی مولوی بنا سکدا کوئی پیر بنا سکدا اے شکلہ بناندا ہے تے رب بناندا ہے اور خدا دی قسمیں کسے بڑی پیاری گل کیتی ہے اور ایک ایک نقشہ کھینچ دیتا آنکھوں تے سنا دیا سننا ذرا بڑی پیاری گل کر دینے تے ذرا توجہ دے نال سماعت فرمایا دے فرماندے نے پیٹ مائی وچ شکل بنائے اپنی نال کمالا ایک کدا کمال ہے اور شکل پیٹ مائی وچ شکل بنائے اپنے نال کماؤں اللہ نقش نگار پیارے ویکھو مل دیاں نہیں مسالہ پیر تے انگلاں گوڑے سونے اور پیر تے انگلاں گوڑے سونے موڑیاں نال بائی باواں دائیں پھر انگلاں لائیاں اور باواں دائیں پھر انگلاں لائیاں اکو جڑیاں نائی ہونٹ اکھاں سونیاں لگن ہونٹ اکھاں سونیاں لگن متھا نک پیارے سر دے اتے رب نے ویکھو کیسے وال سوارے ہونٹ متھا تے نک منہ پیارا ہونٹ متھا تے نک منہ پیارا کہ آئی پھب دے جامن کنا سارا سر پھبایا نالے کم سنن دے آمن تے پروانیوں گل بڑی پیاری کر دینے تے کی آندے نے اکھاں سونیاں رب بنائیاں کنے بنائیاں نے او بولو اکھاں سونیاں رب بنائیاں چہرے اتے لائیاں اور دور نیڑے ویکھن کارن دور نیڑے ویکھن کارن مولا آپ عطائیاں اور منہ وچ دند لگائے مولا منہ وچ دند لگائے مولا تے کھانا چت چت کھوائیے لذت طاقت سانو آوے اور لذت طاقت سانو آوے تے رب دا شکر منائیے اے مٹی دی ہر چیز بنائی کدے جو بنایا ہے بولو آج جی دے تے غرور تے تکبر پیا کرنا اے مٹی دا بنیا تے مٹی دی ٹیری ہے ایک وقت آنا مٹی دے ویچی مل جانا اے مٹی دی چیز بن آئی ہے اللہ خالق سائی ہڈیاں سخت تے گوشت پولا ہڈیاں سخت تے گوشت پولا ویکھو تھائی تھائی
مسانہ گردے حوض ہے میدا، مسانہ گردے حوض ہے میدا، کی دساں تینوں بدنوں خارج ہومن چیزاں، او بدنوں خارج ہومن چیزاں، آرام ملے پھر تینوں۔ خدا دی قسمیں کمال کر دیتا ہے تے کی آندے نے او سننا، او کلیجی پھپھرے سادی نالی، کلیجی پھپھرے سادی نالی، تے رب دی قدرت پائی، آپو اپنے کم چلاون، آپو اپنے کم چلاون، رب نے ڈیوٹی لائی، حفاظت کارن سبن اتے، حفاظت کارن جسم جیڑا ہے نا، حفاظت کارن سبن اتے، مولا کور چڑھایا، گندگی بدبو باہر نہ آوے، گندگی بدبو باہر نہ آوے، کھلڑی حسن بنایا، او میرے تواڈے اللہ ویکھو، کہہ لو سبحان اللہ۔ اوے اپنے جسم دی بات ہو رہی تے ذرا سنو، میرے تواڈے اللہ ویکھو، کیا کیا رنگ وخایا، جسم دے اندر کی نقش تے کی پرزا لایا، مشینری تائیں دل پہ ویکھو، مشینری تائیں دل پہ ویکھو، خون کیویں پہنچاندا، جس دا دل بند ہو جائے او بندہ ہے مر جاندا، اوے عقل تے علم دماغ دے اندر، عقل کتھے وے؟ کدی نظر آئی ہے؟ اور بولو تے علم کدی نظر آیا ہے؟ اوے عقل تے علم دماغ دے اندر، اللہ پاک لکائے، رنگ وجود نہ دسے کوئی، کدی نظری نہ آئے، تے پروانیوں گل مکن لگی ہے، اے ہو دماغ خراب جے ہووے، گل سمجھ آ رہی ہے؟ اوے اے ہو دماغ خراب جے ہووے، زندگی ضائع ہوئی، اے دماغ کم چھڑ جاوے تے ایمانداری نال بندہ دسو کوئی بندہ کسے گل دا رہندا ہے؟ اوے اے ہو دماغ خراب جے ہووے، زندگی ضائع ہوئی، پاگل کھانے ماں پیو دیندے، عزت پیار نہ کائی، میرے ویر میرے برادر تے گل سن لو، فرماندے نے تھاؤں تھائیں ہر شے لائی، تھاؤں تھائیں ہر شے لائی، جتھے لوڑ سی آئی، کوشش کر کے تواڈے تائیں میں رب دی پہچان کرائی، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم۔
تے میرے ویر میرے برادر فرمایا ہو واللہ الخالق الباری المصور لہ الاسماء الحسنى، اے جڑے تواڈے سامنے نام بیان کیتے گئے نے، فرمایا اسماء الحسنى اے اچھے نام نے اللہ تعالی دے، یسبح لہ ما فی السماوات والارض، تے زمین دے اندر ہر چیز جیڑی ہے بسنے والی زمین دے اندر، او درخت نے، مکان نے، دیواراں نے، پتھر نے، پہاڑ نے، میاں مٹی دے قطرہ، مٹی دے ذرات نے، ریت دے ذرات نے، فرمایا یسبح لہ ما فی السماوات والارض، جو کچھ بھی آسمانہ دے اتے یا آسمانہ دے نیچے، زمینہ دے اتے یا زمینہ دے نیچے، فرمایا سارے دے سارے رب دی تسبیح بیان کر دینے، اللہ دی تسبیح بیان کر دینے، یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم۔ آخری نام 16واں حکیم، فرمایا الحکیم، اے بھی اللہ تعالیٰ دا نام ہے، بڑیاں حکمتاں والا، بڑیاں دنائیاں والا۔ میرے ویر میرے برادر، اے قرآن پاک دے اندر 91 مرتبہ آیا ہے۔ اللہ فرماندے نے واللہ عزیز حکیم، کتے فرمایا واللہ علیم حکیم۔ قرآن دے پروانیوں ایسی اللہ عظیم البرتر دے 16 نام پاک جیڑے سورۃ الحشر دیاں آخری 3 آیات دے اندر اللہ نے بیان فرمائے نے، اونا ناماں دی تشریح اور او نام قرآن پاک دے اندر کنی مرتبہ آئے نے، الحمدللہ ثم الحمدللہ میں تو اڈے سامنے بیان کیتے نے۔ دعا کرو اللہ مینوں تو انو قرآن حدیث دی عمل دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔